السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے دوستو؟ امید کریں خیر خیریت نال ہو سو۔ اج دا ویلاگ انشاءاللہ تسے کو بہت پسند ہم سے۔ اج میں تسے کو ایسا قبرستان دکھینا جڑا بہت اونچائی دے اوتے ہے تے ٹبیاں دے اوتے ہے تے بہت ہی قدیم قبرستان، پرانا قبرستان ہے۔ انشاءاللہ تساں ویڈیو دیکھ تے خود ہی اندازہ کرے تو دیکھ سکدے ہو، تاریخ پیدائش تے نال تاریخ وفات بھی دیکھ سکدے ہو تے خود تسے پتہ لگ ویسے بھی کتنا پرانا قبرستان ہے۔ 1926 اتھاں دیکھ سکدے ہو 1863 یعنی کہ 200 سال 250 سال پرانا قبرستان، پرانی قبریں اتھاں دیکھ سکدے ہو۔ 1867 خود اندازہ کر گنو کتنی پرانی ہے قبر اسے تے اگی تے مزید تسے کو دکھے سوں کہ کتنے اونچائی تے میرے خیال میں دنیا دا منفرد قبرستان اسے جڑا بالکل اونچائی دے اوتے دیکھ سکدے ہو۔ کٹھیاں قبریں تقریباً 10 قبریں کٹھیاں بالکل اندازہ تساں لا سکدے ہو۔ اگی تے تسے مزید بھی ایک قبرستان دے حوالے نال لکھے سو تے دربار دا نام ہے ابوالفتح شاہ دریا مو مبارک دے وچ دربار رحیم یار خان دے وچ۔ جڑے لوگ جان دے ہو سو انشاءاللہ انہیں پتہ ہو سے جو بھئی واقعی اتھاں دربار ہے، بہت بڑا ٹبہ ہے، قدیم ٹبہ ہے تے اتھاں مشہور ہے مو مبارک دے نال دربار ہے۔ دربار دا نام ہے ابوالفتح شاہ دریا تے اگی تے جول تے تسے کو مزید بھی قبرستان دکھے سوں بھئی کس طرح دا قبرستان بالکل انوکھے طریقے دے نال اونچائی دے اوتے ہے، کتنا اونچا ہے۔ اگی تے سیڑھیاں بھی تسے کو دکھے سوں بھئی واقعی کتنی سیڑھیاں اونچے ہیں تے کیویں دا منظر ہے دیکھ سکدے ہو۔ یہ سیڑھیاں تساں سامنے دیکھ سکدے ہو کتنی اونچائی دے نال ہیں اور بہت ہی پرانی سیڑھیاں تے پرانا قبرستان ہے، پرانی عمارتاں، پرانے بلڈنگاں بالکل عجیب طرز دے نال بنیا ہوئے ہیں۔ اللہ تعالیٰ دی شان دیکھ سکدے ہو تے وہ لوگ کیویں ایتھے گھن دے سن اپنے قبرستان دے وچ دفناؤن واسطے ہون دتی ہے والدے ہوں ایک کریم ذات دے کام ہیں۔ بچیاں بیچاریاں بیٹھے ہیں خیرات واسطے، پہلے میں نے دتی ہے والوں نے کہ وال جو یہ دیکھ سکدے ہو دربار کبوتر ماشاءاللہ اتھاں یہ بالکل پرانا قبرستان، قدیمی قبرستان ہے، انوکھا قبرستان ہے دنیا دا میرے خیال وچ۔ ابوالفتح شاہ دریا دربار ہے، قبرستان ہے پرانی طرز دا بالکل کافی اونچائی تے سامنے دیکھ سکدے ہو بلڈنگاں تسے کو نظر آندیاں پیا اسے کس طریقے دے نال ہے۔ بہت ہی قدیمی قبرستان تے انہاں لوگاں واسطے عبرت جڑے بڑے غرور دے نال اکڑ دے نال ٹردے ہیں۔ دیکھو کافی پرانے لوگ 200 250 سال والے بھی تھاں موجود ہیں لیکن قبرستان دے وچ مل چکے ہیں، مٹی دے وچ مل چکے ہیں تے انسان کو حالے بھی عقل نہیں آیا کہ بھئی اساں کیڑی طرز نال زندگی گزارنی ہے۔